تغضب تو غصہ نہ کریا کر۔ فردد مرارن اس بندے نے اوہی الفاظ پھر دہرائے، اللہ دے پیغمبر مینوں ہور نصیحت کرو۔ میرے محبوب پیغمبر نے فرمایا لا تغضب، جدوں یہ سوال کرے آقا فرماندے نے لا تغضب تو غصہ نہ کریا کر، غصہ چھوڑ دے، غصہ نہ کریا کر۔ اے دے تو پتہ ہی چلیا میرے پیغمبر نے فرمایا غصہ نہ کر، سب تو بڑی جڑ تو شر ہے جتوں لڑائی جھگڑا جتوں قتل تک بندہ پہنچدا ہے، پہلے نمبر تے غصہ ہے۔ اگر غصے نو ختم کر دیتا جائے لڑائیاں ہی ختم ہو جان ہے، اگر غصے نو ختم کر دیتا جائے اے جھگڑے ہی ختم ہو جان ہے، اگر غصے نو پی لیا جائے غصے دی وجہ دے نال اے لڑائیاں ختم ہو جان۔ جدو تو اسی غصے نو پکڑے آئے ادو تو ساڈے اندر لڑائیاں تے جھگڑے، جدو تو اسی غصے دے اتے ڈٹ گئے ہاں شیطان بھی ورگلاندا ہے، شیطان بھی آندا ہے پکا ہو جا، میں تیرا کچھ بگڑن نہیں دیاں گا، میں تیری کنڈ نہیں لگن دیاں گا۔ شیطان بندے نو مضبوط کردا ہے، شیطان بندے نو غصے دے اتے آمادہ کردا ہے۔ کائنات والیو اوے میرے محبوب پیغمبر دی زندگی تیرے میرے واسطے نمونہ، میرے پیغمبر نو لوگاں نے انیاں تکلیفاں دتیاں، اللہ دے محبوب پیغمبر پھر بھی در گزر کر جان والے، اللہ دے محبوب پیغمبر پھر بھی لوگاں نو معاف کر دین والے۔ ادھر دیکھنا ایک دن دا ویلا ہویا سمامہ بن